السلام علیکم جی ویور میں بتا سو کمپیوٹر کی جو آپشن زگڑے چاہے تا سسٹم آپشن نٹ سیٹ رازی دا بسنگ حل کو نرازی چی ردی مسئلی حل کو باشو کم کمپیوٹر کی چی سل ختم شی بھی ناغی سر با کمپیوٹر بار بار تا اس تا ایف ون در کیا تھا دا بندہ بوڑی کم زکی لگی دی دا بسنگ چی کو نرازی چی دا چی کو دا کو ایچ پی سسٹم دے کو ڈیل دے اور کو ایسر دے آر یو کمپیوٹر کی عرض ہے کہ خپل خود سیل لگی دلی بھی تو اس پر دے کہ دا سیل لگی دلی دا سیل بتی ضرور با سما دا میوٹر مانے چک کم کو پا ایزمبل دے اولٹیج ہو دا تین کم ہونے دا با خرابی اور کو تین وین ویدا با برابر دی دا سیل دے دیتا بیس بتیس سیل بتا ہوئی دا ہمو پا میٹر کی چکو ترا والا ادھر دے وقت اولٹیج دے ادھے سیل تین اولٹیج دے دا بس منچی کو دا سونا دے ادھے وقت زیرو اشاریہ نائن دے ادھے دیر پارا با مانگ دار زیرو اشاریہ نائن چکو دا غلط دے مطلب دا تش دے دا سیل مکمل تش دے دیر پارا مانگ دا سیل برا والو کہ بتا ہوئی سونی بیس بتیس سی آر بیس بتیس دینا سیل لوالا ماں لابا چک ماں دیتا میٹر تا گوار ہے میٹر تا دا تین اشار یا ایک تین اشار یا ایک دے اولٹیج برابر دے بیس بتیس سیل بدا منگا دلتا ورو لگو دین سر بس تاسو دا کمپیوٹر سیٹنگ سیو کی ڈیڈ ٹائم بس سیو شی تاسو سی مو سیٹنگ با بلکل سیو بھی بار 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 دبے ایفون نہیں در پی دا بوسنگ سے کو دے پارا مونگا شو کمپیوٹر کا باشو دے وقت مونگا سیل ورو لگو سی آر بیس بتیس دا مونگ دے فن ورکو بایوس تا بلات شو کل مونگ بایوس تا شو نکو دا سیٹنگ تاسو پا ونڈو کے ٹائم سیٹ کروے اور گونا تاسو بیا پا بایوس کے سیٹ کروے بایوس کا بڑے رسان شی دے وقت ٹائم چے دے پنج بجی دے ڈیٹ چھرے من چھرے ٹین دے ڈیٹ چھرے تیرہ دے دوہزار انیس کیپٹین سیو انیزیٹ شو ٹیم اٹھو نا کو خیر ہے نو دا چھو من سیو انیزیٹ کو نو دے باز منتا ایف ون نرہ کئی دے با منتا ونڈوم نے ایکسپیر کئی اور دے با منتا کمپیوٹر سپیڈ ہم تیز رکھی جاتا دے چکل ساتھ کمپیوٹر سلو بھی یا ڈیٹ ٹائم فرق ہوئی نتا سو بس سیل چینج کرے ہوئے اور دے ڈائریکٹ ویڈ نتا جانا بس ہی آفر انشاءاللہ منگا کوشش کو چھتا ہوتا دا شانتے وڑے وڑے مسئلے قدے چینل کی تاستا اوہایو تا سو دا چینل سبسکرائب کے لائک کے تا سو نور سو مسئلے بھی نمونت کمنٹس کے وائے راغے مسئلے جواب انشاءاللہ تا سو ویڈیو کے در کوئی اللہ حافظ